میں علی تبسم قادری شاہی اپنا چینل محفل نعت پر درود و سلام کا نذرانہ پیش کر رہا ہوں۔ امید ہے کہ آپ دل کی گہرائیوں سے سنیں گے اور میرے چینل کو سبسکرائب کریں گے اور یہ ویڈیو شروع سے آخر تک ضرور دیکھیے گا۔ سبادر مصطفیٰ دے جا کے، سبادر مصطفیٰ دے جا کے، کبھی درود و سلام میرا، سلام میرا، سبادر مصطفیٰ دے جا سبادر مصطفیٰ دے جا کے، کبھی درود و سلام میرا، سلام میرا، نبی دے قدماں تے سر جھکا کے، نبی دے قدماں تے سر جھکا کے، کبھی درود سلام میرا، سلام میرا، تو سامنے روزہ دیکھ لا کے، روزہ دیکھ لا کے، میری طرح زار زار رو کے، میری طرح زار زار رو کے، نثار کتبہ دے ان کو کی، نثار کتبہ دے ان کو کی، کبھی درود و سلام میرا، سلام میرا، سبادر مصطفیٰ دے جا کے، سبادر مصطفیٰ دے جا کے، کبھی درود و سلام میرا، سلام میرا، لبو سروزے دیا جالیاں دا، جالیاں دا، او جالیاں نور والیاں دا، او جالیاں نور والیاں دا، لبو سروزے دی جالیاں دا، او جالیاں نور والیاں دا، او جالیاں نور والیاں دا، سلام کہہ کے سوالیاں دا، سوال کہہ کے سوالیاں دا، کبھی درود و سلام میرا، سلام میرا، سبادر مصطفیٰ دے جا کے، سبادر مصطفیٰ دے جا کے، کبھی درود و سلام میرا، سلام میرا، تلا کے روزے دے گرد پیرا، کبھی درود و سلام میرا،
سبادر مصطفیٰ دے جا کے سبادر مصطفیٰ دے جا کے کبھی درود و سلام میرا لیا مدینے دا سب نے رہتا میرے جائے تہی تڑپدا میرے جائے تہی تڑپدا تو جا کے روزے دے دست بستا تو جا کے روزے دے دست بستا کبھی درود و سلام میرا سبادر مصطفیٰ دے جا کے سبادر مصطفیٰ دے جا کے کبھی درود و سلام میرا میں دکھڑے تھکی سنا کے میں دکھڑے تھکی سنا کے کدی تے ویکھ نظر اٹھا کے کدی تے ویکھ نظر اٹھا کے تو آجا مکڑے تو کملی چاہے تو آجا مکڑے تو کملی چاہے ایو وظیفہ مقام میرا سبادر مصطفیٰ دے جا کے کبھی درود و سلام میرا یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام اور گنبد خضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سلام سبز گنبد خضرا کی ٹھنڈی چھاؤں کو سلام والہذا جو طواف روزہ اقدس کرے والہذا جو طواف روزہ اقدس کرے مست و بے خود وجد میں آتی ہواؤں کو سلام یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام جو مدینے کے گلی کوچوں میں دیتے ہیں صدا ان فقیروں راہگیروں گداؤں کو سلام ان فقیروں راہگیروں اور گداؤں کو سلام مسجد نبوی کی صبح اور شاموں کو سلام یا نبی تیرے غلاموں کے غلاموں کو سلام یا نبی تیرے غلاموں کے غلاموں کو سلام جو ظہوری خوش نصیبی لے گئی طیبہ مجھے جو ظہوری خوش نصیبی لے گئی طیبہ مجھے ان کے عشقوں ان کی التجاؤں کو سلام ان کے عشقوں ان کی التجاؤں کو سلام ساڈی حاضری مولا
قبول کر لوے وہ تینو 50 تے 12 دا واسطہ ساڈی حاضری مولا قبول کر لے تینو یار تے یاراں دا واسطہ تے جنا گھراں وچ رہیا تیرا محبوب روندا او جنا گھراں وچ رہیا تیرا محبوب روندا تینو نہ ڈونگیاں گھراں دا واسطہ جنا گھراں وچ رہیا تیرا محبوب روندا غارا دا واسطہ تینو نا جڑیاں آفت بابت بیمار دے ہتھ پڑیاں اونا مارا دا واسطہ تے کہہ دیو کہ شام نو چلیاں جو کہہ دیو کہ شام نو چلیاں جو تینو نا کتارا دا واسطہ تے جڑیاں آبد بیمار دے ہتھ پڑیاں او تینو او نا مارا دا واسطہ تے کج لئی پردے رسا اے بیاں دے او تینو یار دے یارا دا واسطہ کج لئی پردے اصحابیاں دے تینو زہرا دی چادر دا واسطہ تے جد حشر دے ساڈا دا نشر ہوے او دن حشر دے ساڈا دا نشر ہوے او تینو 50 تے 12 دا واسطہ یا الہی استائے علی رسول یا الہی استائے علی رسول یہ سلام عاجزانہ ہو قبول یا الہی استائے زلف حبیب یا الہی استائے زلف حبیب ہم سب غلاموں کو مدینہ ہو نصیب ہم سب غلاموں کو مدینہ ہو نصیب سامعین صدقہ محمد و آل محمد کے اس چینل کو سبسکرائب کریں اور یہ درود و سلام کا نذرانہ پوری طرح سنیے. شکریہ.